بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ R23 news دے نال محمد ذیشان سرور۔ خبر دا آغاز کردے ہاں لاہور توں۔ لاہور دربار مدھو لال حسین توں لے کر کے پریس کلب تیکر اک احتجاجی ریلی دا انعقاد کیتا گیا ہے اور ریلی دے شرکاء دا مطالبہ ہے کہ پنجابی بولی نوں پنجاب دے تمام سرکاری اور غیر سرکاری مدارس دے وچ لاگو کیتا جاوے۔ مزید تفصیلات اسیں جاندے ہاں اپنے بیورو چیف R23 news ملک رفیق عابدین کولوں۔ جی ملک رفیق عابدین صاحب، کی تفصیلات نیں تہاڈے کول؟ جی بالکل، پنجابی نیشنل موومنٹ دے زیر اہتمام تے دوسریاں پنجابی ادبی تنظیماں، پنجابی سیوک سانجھ پنجاب، لوک لہر، چج ادبی پروار جھنگ، پنجابی پرچار تے دوسریاں سیاسی سماجی تنظیماں نے پنجابی بولی واسطے دربار مادھو لال حسین توں گھن کرائیں لاہور پریس کلب تک احتجاجی ریلی کڈھی۔ ریلی وچ شرکت کرن والیاں تنظیماں تے عہدیداراں تے کارکناں دا ایہو مطالبہ ہے کہ پنجاب دے تمام سرکاری اور غیر سرکاری سکولاں وچ پنجابی پڑھائی ونجے۔ اس توں پہلے وی پنجابی بولی واسطے احتجاج ریکارڈ کیتے گئے، لیکن اس ریلی وچ پنجاب دے تمام ادبی تنظیماں دا اکٹھ ہویا، جیندی مثال نہیں ملدی۔ ریلی دے شرکا نے ڈھول دی تھاپ دے اتے بھنگڑے وی پاتے۔ ریلی دے وچ پنجاب دے سارے وڈے شہر ملتان، ڈیرہ غازی خان، بہاولپور، رحیم یار خان، چیچہ وطنی، ساہیوال، خانیوال اور مختلف شہراں توں لوگ ایہدے وچ شریک ہوئے نیں۔ اس توں علاوہ میں ایہہ وی ڈسیندا جلاں کہ ایبٹ آباد تک لوگ ہزارہ ڈویژن اور وچوں وی۔ جی، ساڈے نال سن بیورو چیف R23 news ملک رفیق عابدین صاحب، جو کہ تفصیلات نال آگاہ کر رہے سن۔ تفصیلات توں آگاہ کرن دا بہت شکریہ۔ تے مزید خبراں واسطے ساڈے چینل نال جڑے رہو۔ ساڈے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کر دیو۔